یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، فرمایا نبی دے قدم نالو اگے قدم نہ پٹیا جے، پیغمبر دے عمل نالو ود کے عمل نہ کریا جے، نبی دے عمل نالو کٹا کے عمل نہ کریا جے۔ اللہ اللہ اللہ، اگر نبی دے عمل نالو وداؤ گے پھر بھی گناہگار، اگر تسی کٹاؤ گے پھر بھی گناہگار۔ آئیے حضرت امام مالک رحمت اللہ علیہ دے کول ایک کون والا ہوندا ہے، امام مالک نو آن کے پوچھدا ہے، آندا ہے ابو عبداللہ احرام میں کتھوں بننا؟ امام مالک رحمہ اللہ فرماندے نے ذوالحلیفہ تو۔ اے بندہ کو آندا جی میں ارادہ کیتا ہے میں نبی دی مسجد نبوی روضہ رسول دے کولوں احرام بناں گا۔ حضرت امام مالک آندے نے نہیں، نبی پاک نے ذوالحلیفہ تو بنے ہیں، تو روضہ رسول تو کیوں بننا ہے؟ اے اگو پتہ کی آندا ہے؟ آندا جی یہ مسجد نبوی ہے، او ذوالحلیفہ ہے جڑا مقام اس جگہ دا ہے، او دا تے نہیں نا ذوالحلیفہ دا۔ ایتھے ایک نماز پڑھنے 1000 نماز دا ثواب ہے۔ یہ نبی دی مسجد ہے، پیغمبر دی قبر پاک ہے، مسجد نبوی جیڑی ہے میرے نبی دی مسجد ہے، تے میں چاہنا میں روضہ رسول دے کولو احرام بننا۔ حضرت امام مالک رحمہ اللہ فرماندے نے اور ظالما اس گل دا تینو پتہ ہے کہ مسجد نبوی چو احرام بننا افضل ہے، میرے نبی نو کیوں نہیں سی پتہ؟ میرے پیغمبر نے ذوالحلیفہ تو احرام کیوں بنے ہیں؟ اس بات دا تینو علم ہے، نبی پاک نو علم نہیں سی؟ حضرت امام مالک دا چہرہ سرخ ہو گیا، فرمان لگے مینوں ڈر ہے کتے تو فتنے چ مبتلا نہ ہو جائے، پیغمبر دی سنت اور طریقے دی مخالفت کرن دی وجہ تو تیرتے کتے آسمان تو عذاب نہ نازل ہو جائے کہ تو پیغمبر دے قدم نالو اگے قدم پٹنا پیا۔ جس بات دا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نہیں علم، وہ دا علم تینو ہے۔ اللہ اللہ اللہ، ذرا غور کیجئے، یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اللہ تے دے رسول نالو قدم ایک بھی اگے نہیں رکھنا۔ ہن دے تے دلیل نمبر ایک اور لے لو۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اتخذوا قرآن جے اتخذوا احبارہم ورہبانہم اربابا من دون اللہ والمسیح ابن مریم وما امروا الا لیعبدوا الہا واحدا لا الہ الا ہوا سبحانہ اما یشرکون۔ آئیے ذرا غور کیجئے نا، فرمایا یہود و نصارہ نے اپنے علماء تے صوفیاں دے دین نو پھڑ لیا، انہاں نو رب من لیا۔ اللہ اکبر کبیرہ، وہ صرف ایک اللہ دی عبادت کر دے سن، ایک رب تو علاوہ اور کسے نو عبادت دے لائق نہیں سن سمجھدے، لیکن وہ کہندے سن اللہ پاک شرک دے اتوں۔ حضرت عدی بن حاتم تائی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، حضرت حاتم تائی اندر میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھا ہاں تے میرے گردن دے اندر سونے دی سلیب ہے، سلیب پائی سی، میں آج مسلمان نہیں ہویا تو میں سلیب پائی اپنے سونے دی اپنے گلے دے اندر، تے آپ نے فرمایا دی اے بت تے اپنی گردن تو اتار کے پھینک دے۔ حضرت عدی آندے نے اللہ دے رسول میں اے دے تو برات دا اعلان کرنا تسی فرما دیتا ہے، میں لا کے سوڑ دیتی۔ تے آقا علیہ السلام فرماندے نے جڑے تھوڑے تو پہلے درویش تے صوفی سن، انہاں نے اللہ تو علاوہ انہاں نو رب بنا لیا، انہاں دی پوجا کر دے سن، رب دی نہیں سن کر دے۔ اللہ دے رسول انہاں دی پوجا کرن تو کی مراد ہے دی آندے نے، فرمایا انہاں دے صوفی حلال نو حرام کہندے سن، اوندے سن حرام ہے، تے حرام نو حلال کہندے سن حرام حلال ہے۔ انہاں دے قید تے حرام نو حلال سمجھتے سن تے حلال نو حرام سمجھتے سن، یعنی جو نہ دے مولوی، جو نہ دے علماء، جو نہ دے درویش، جو نہ دے پیر
جو انہاں دے گدی نشین کہندے سن اوویں کردے جاندے سن تے ساڈے موجودہ معاشرے چ وی ویکھو نا لوکاں نے نیتی ہے او نبی دی حدیث ٹھیک ہے لیکن ساڈے مولوی کسے نو علم چ گھٹ نے بول دے نہیں آندے نے کہ نہیں پیغمبر دی حدیث ٹھیک ہے لیکن ساڈے مولوی جھوٹ بولتے نے او میرے بھائی نہیں جس مولوی دی بات پیغمبر دی سنت اور طریقے دے مطابق ہوئے انہوں للو تے جڑی نبی سے حدیث دی نبی دی حدیث دی مخالفت کر دی انہوں چھڑ دیو اے مسلک اہل حدیث اسی اے دعوت دینے ساڈی دعوت قال اللہ و قال الرسول بھئی اللہ اور اس کے رسول دی بات نو منو اے ہے مسلک اہل حدیث اے ہے ساڈا پیغام یا ایھا الذین آمنو لا تقدموا بین یدی اللہ ورسولہ آئیے ذرا غور کیجئے نا پھر میں کیوں نہ کہہ دیا نبی دی سنت چھڑ کے پیغمبر دا طریقہ چھڑ کے لوگ امتیاں دے طریقے نو نہیں اپنانا حضرت امام ابو حنیفہ سب کہہ دیو رحمت اللہ علیہ جدی تقلید بریلوی بھائی بھی کر دینے دیوبندی بھائی بھی کر دینے دوویں فرقے ایک امام دے مقلد نے حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے کول انہاں دا ایک مقتدی ہوندا ہے انہاں دا ایک ساتھی ہوندا ہے آن کے اندر امام صاحب اذا قلت قولا یخالفہ کتاب اللہ امام صاحب ایک پاسے تھوڑا قول ہوئے دوجے پاسے قرآن پاک دی ایت ہوئے ہن دسو تھوڑا قول منیے ایت منیے تھوڑا قول قرآن دی ایت دی مخالفت کردہ ہوئے ہن امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا جواب سن لو توجہ ہے نا سارے حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا جواب سنیے کی آندے نے پوچھن والے ایک پاسے میرا قول ہے دوجے پاسے قرآن دی ایت ہے میرا قول قرآن دی ایت نہ ٹکراندا ہے تے کی کرنا ہے اترکو قولی بکتاب اللہ میرا قول چھڑ دے رب دا قرآن من لے کون کہہ رہے نے بولو بولو اے حوالہ یاد کر لو کہ ہم مولوی نو جا کے پوچھے عربی دی کتاب ہے اقد الجید اقد میں نے ہار جید میں نے گلا یعنی مضاف مضاف علیہ امام صاحب آندے نے میرا قول چھڑ دے قرآن بولو بولو قرآن من لے ہن ذرا قرآن وال غور کرو امام صاحب دا قول کی ہے کہ ایمان ودہ بھی نہیں گھٹدا بھی نہیں اے امام صاحب دا قول ہے تے قرآن کی آندا ہے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا جدوں قرآن پڑھ کے سنایا جاندا ہے اودوں مومناں دا ایمان وددا ہے ہن قرآن کہہ رہا ہے ایمان وددا امام صاحب آندے نے وددا بھی نہیں گھٹدا بھی نہیں دنیا دے کسے حنفی مولوی نو جا کے سوال کرو کوئی مولوی صاحب ایمان وددا کردا وہ کہے گا ایمان جامد ہے اکو جگہ تے ہی نہ وددا نہ گھٹدا تے امام صاحب کی آندے میرا قول چھڈو قرآن منو انہاں نے امام دا قول بھی نہیں چھڈیا قرآن بھی نہیں منیا سمجھ آئی جی کوئی نہ اگر انہاں امام دا قول چھڈیا ہوندا پھر کہندے ایمان وددا گھٹدا ہن امام صاحب نے فرمایا قرآن دے مقابلے چ میرا قول آ جے قول چھڈ دیو قرآن منو مولوی نے نہ قول منیا نہ قرآن منیا اگے دوجا سوال انہیں کیتا امام صاحب اذا قلت قولا یخالفہ خبر رسول صلی اللہ علیہ وسلم امام صاحب ایک پاسے تھوڑا قول ہوئے دوجے پاسے نبی دی حدیث ہوئے تھوڑا قول نبی دی حدیث نہ ٹکراندا ہوئے امام صاحب تھوڑا قول منیے کہ نبی دی حدیث منیے امام صاحب دا جواب سنو سونے دے پانی نہ لکھن والا ہے فرماندے نے امام صاحب اپنے امام دی مان لو ساڈی نہ منو جدی تقلید کر دیو جنوں نبی پاک دے مقابلے پیش کیتا جے انہاں دی مان لو آندے نے اترکو قولی بے خبر رسول اللہ میرا قول چھڑ دے نبی دی حدیث من لے کون کہہ رہے ہیں
امام ابو حنیفہ سب کہہ دیو رحمت اللہ علیہ، امامہ دا ادب ساڈے نوں زیادہ کوئی نہیں کردا، امامہ دا ادب احترام ساڈے تو زیادہ کوئی نہیں کردا۔ ہن جو مسلک امام ابو حنیفہ دا وہی مسلک اہل حدیث دا ہے۔ ہن امام صاحب دا قول کی ہے کہ خامد فوت ہو جائے تے بیوی دا چہرہ نہ ویکھے، تے جے بیوی فوت ہو گئی ہے خامد دی چارپائی نو ہاتھ بھی نہ لائے۔ اے امام صاحب دا قول، امام صاحب بھی خامد فوت ہو گیا بیوی دے نیڑے بھی نہ جائے، تے جے بیوی فوت ہو گئی ہے خامد دے نیڑے نہ جائے۔ کی ہویا جی؟ نکاح ٹوٹ گیا۔ ہن نبی پاک دی حدیث وال آئی، حضرت ابو بکر صدیق دنیا تو فوت ہوئے، غسل انہاں دی بیوی اسماء بنت امیس نے دیتا ہے۔ حضرت فاطمہ فوت ہوئیاں، غسل حضرت علی المرتضیٰ نے خود دیتا ہے۔ آقا فرماتے نے عائشہ میری زندگی تو فوت ہو جائے میں تینوں غسل بھی آپ دیاں، کفن بھی آپ دیاں، تیرا جنازہ بھی آپ پڑھاں۔ ہن حدیث کی کہہ رہی ہے خامد بیوی، بیوی خامد نو غسل بولو بولو دے سکتی ہے، تے امام صاحب کی کہہ رہے ہیں بولو وہ نیڑے بھی نہ جائے۔ میں کیوں شاٹ پیندی سو نیڑے نہ جائے؟ نکاح ٹوٹ گیا ہے۔ میں نکاح بڑا کچا ہے جڑا 40-50 سال دا ایویں توڑ چھڑیا ہے۔ ایک بابے نو پٹھا کر کے کھوج لمکا چھڑے کچی دھندنا، او دی کچا دھاگا مولوی 12 سال تو نہیں ٹوٹن دیتا۔ تے میں کہا بابے نو سیدھا ہی کرنا ہے، آندا نہیں پٹھا ہی رہن دے۔ تو میں کہا آندے سانو بھابی گستاخ نے ولیاں نے گستاخی آپ کر دیو پٹھا کر کے لمکا دے۔ اللہ اکبر۔ حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو نبی علیہ السلام فرما رہے نے لاہور یو گل پتہ لگا ہے خامد بیوی، بیوی خامد نو غسل دے سکتی ہے۔ دنیا دے کسے حنفی مولوی کو ٹر جاؤ انہوں جا کے پوچھو بیوی فوت ہو گئی ہے خامد انہوں غسل توبہ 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 نیڑے بھی نہ جائے۔ میں کہا امام صاحب دے اندر میرا قول چھڈو حدیث منو، نہ انہاں امام دا قول چھڈیا نہ حدیث منی، نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے، نہ خدا ہی ملا نہ وصال سنم۔ دعوے بڑے کرتے نے اسی امام ابو حنیفہ دے مقلد ہاں، حدیث آ جائے امام دا قول نہ چھڈو حدیث چھڑ دیو۔ اور میں کہا ایتھے امام ابو حنیفہ دا مسلک نوٹ کرو، منہج نوٹ کرو۔ امام صاحب دا او مسلک ہے جو اہل حدیث دا مسلک ہے۔ اہل حدیث بھی آندے نے قرآن حدیث دے مقابلے چ امام دا قول آجے قول مننا، بولو بولو مننا نہیں۔ تیسرا سوالوں نے کیتا امام صاحب اذا قلت قولا یخالف قول صحابہ، ایک پاسے تھوڑا قول ہوئے دوجے پاسے کسے صحابی دا قول ہوئے، پھر تھوڑا قول منیے کہ صحابی دا قول منیے۔ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ فرماندے نے میرا قول صحابی دے قول نہ ٹکرا جائے نا، اترو کو قولی بھی قولی صحابہ، میرا قول چھڑ دیو صحابی دا قول مان لو۔ یہ کون کہہ رہے ہیں؟ بولو بولو۔ یہ دا مطلب ہے حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا عقیدہ کہ پیغمبر دے قدم نالو اگے قدم رکھنا او قرآن دی نہ منو، حنفی بھائیو حدیث دی نہ منو، لیکن یار اپنے امام دی تے مان لو، جدے پیچھے چلے ہو دی تے مان لو۔ یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ۔ مولانا فرماندے نے مولانا خالد گرجاخی اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، وہ ترجمانی ایویں کر دیندے نے نہ سنیا نہ ڈٹھا ہرگز مثل محمد کوئی، اسے نبی محمد اتے ختم نبوت ہوئی، لیندے چڑھ دے دکھن پربت ڈھونڈ لو جگ سارا، ایسا کدرے مول نہ لبے سونا نبی سہارا، جیڑا چھڈ طریق نبی دا نواں طریق نکالے، وہ نہیں ساڈی امت وچوں کیا مدینے والے۔ وہ سمجھ آن ڈئی جے کہ سارے ایویں چپ کر کے بیٹھے ہو، بولو تو صحیح۔
چلو سبحان اللہ نہیں ہوندی انا لیلہ پڑھی جاؤ کچھ کرو تے صحیح انہوں پتہ لگے تسی ماشاءاللہ جاگدے ہو پے جیڑا چھڈ طریق نبی دا نواں طریق نکالے او نہیں ساڈی امت وچوں کیا مدینے والے پاویں سید شیخ صدامیں بنے قریشی کوئی ٹکٹ محمدی باجوں اوتھے کسے نہ مل سی ٹوئی تے گل بڑی کمان دے نے سنت پاک نبی دی ہووے جس دے کول نشانی بے شک جنت دے وچ جاسی عیش کرے من مانی سچ حدیث نبی سرور دی کر دیے خوب نکھیڑا جنہ اس تھی نفرت کیتی ڈوب گیو نی بیڑا حنفی شافی مالکی حنبلی سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ آئیے دجا ہن ادب کیڑا ہے دوسرا ادب سن لو یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون اے ایمان والےو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی نبی دی آواز نالو اچھی آواز نہ کرے آجے یہ ادب ہے نمبر 2 پہلا ادب کی ہے نبی دے قدم نالو اگے قدم بولو پیغمبر دے عمل نالو ود کے عمل کرنا نہیں دوسرا ادب کہ پیغمبر دی آواز نالو اچھی آواز نہیں کرنی ہونے آیت کدوں نازل ہوئی یہ شان نزول سن لو اللہ اکبر کبیرہ صحیح بخاری ہے حضرت عبداللہ بن زبیر بیان کرتے نے رضی اللہ تعالی عنہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول نہ بنی تمیم دے لوگ بنو تمیم دا ایک وفد آیا تے انہاں نے آن کے نا نبی علیہ السلام نو کیا کہ اللہ دے رسول ساڈا کوئی امیر جڑا ہے مقرر کر دیو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے رسول میرا مشورہ ہے کہ کاکا بن معبد جڑے نے انہاں نو تسی انہاں دا امیر مقرر کر دیو تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ کول بیٹھے سن کہن لگے اللہ دے رسول میرا اے فانو مشورہ ہے کاکا بن معبد جڑا اونوں رہن دیو تے انہاں دا امیر اقرا بن حابس تمیمی نو مقرر کر دیو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے ما اردت الا خلافی میں جیڑی بھی گل کرنا وا کوئی بھی معاملہ پیش کرنا عمر تو میری مخالفت کرنا ہے اس گل تو نا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت ابو بکر صدیق آپس کے اندر اچھی اچھی بولن لگ پے ہن دوویں عظیم ہستیاں نے نبی تو بعد مقام ابو بکر صدیق دے تے ابو بکر تو بعد مقام حضرت عمر فاروق دے ہن دوواں دے بارے چ حدیثاں بھریاں پیاں نے نبی علیہ السلام کول بیٹھے نے ابو بکر و عمر اچھی اچھی بولن لگ پے عرش تے رب نو عرش تے جلال آ گیا ابو بکر و عمر دا اچھی بولنا رب نو وارا نہ کھادا رب نے اسے وقت ہی قرآن دے کے جبریل نو بھیجیا فرمایا جبریل جاؤ میرے محبوب نو کہہ دیو یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون فرمایا آج تو بعد میں قانون بنا دیتا ہے جتھے میرے پیغمبر دی ذات موجود ہوئے نبی دے ہوندیاں اچھی آواز نہ بولنا نہیں اگر تہاڈی آواز نبی دی آواز تو اچھی ہو گئی میں تہاڈے زندگی دے اعمال تباہ و برباد کر دیاں گا اللہ اکبر اللہ اکبر یہ کنہاں نو کیا گیا ہے حضرت ابو بکر صدیق اور حضرت
عمر فاروق نو رب نے ڈانٹ دیتا ہے. تو ہن اگلی گل جڑی ہے بڑی پیاری سنن والی. آندے نے جدوں ایت نازل ہوئی تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اس ایت کے نازل ہون تو بعد صحیح بخاری فرمایا فما کان یسمع رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعد نزول هذه الآیہ. اس تو آیت نازل ہون تو بعد حضرت عمر نبی پاک نہ اینی آستہ بول دے سن کہ پیغمبر علیہ السلام نو دوبارہ پوچھنا پیندا سی عمر کی کہہ رہے ہیں. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے متعلق آندا ہے جدوں بھی نبی علیہ الصلوۃ دے نازل ہون تو بعد آندے یا رسول اللہ واللہ لا اکلمک الا کاخی سرار. حضرت ابو بکر صدیق سرگوشی دی شکل دے اندر جویں کان دے نال بندہ لا کے ہولی ہولی گل نہیں کردا اس طرح ابو بکر صدیق نبی پاک نہ ہولی ہولی گل کردے ہوندے سن اونچی نہیں سن بولدے. تے ہن اج ساڈا کی ہے عقیدہ ہے کہ نبی پاک حاضر بھی نے آقا ناظر بھی نے نبی پاک زندہ بھی نے تے موجود بھی نے تے مولوی صاحب منبر تے چڑھ کے اونچی اونچی خطبہ آپ دے رہے نے. منو دس مولوی تیرے اعمال کدھر جاندے بولیے مولوی صاحب تیرا ادب کدھر گیا ہے. پیغمبر دی ذات نو کول بٹھا کے منبر تے چڑھ کے جمعہ پڑھانا ہے مصلی تے چڑھ کے نماز پڑھانا ہے پھر نبی پاک کتھے بیٹھے ہوئے بولیے کو سمجھ آ رہی ہے کوئی نہ. ہن مسجد اقصی دے اندر نبی علیہ السلام دی ذات حاضر ناظر سی تے 1,24,000 انبیاء بما وجود جمع نے تے حضرت آدم علیہ السلام کہندے نے میں صفی اللہ جماعت تے میں کرانی ہے. نوح آندے نے میں نجی اللہ مصلی تے میں کھلونا ہے. موسیٰ آندے نے میں کلیم اللہ ماں مصلی تے میں کھلوواں گا. عیسیٰ آندے نے میں روح اللہ ماں. ابراہیم آندے نے میں خلیل اللہ. اسماعیل آندے نے میں سبی. تے جدوں مصلی تے کھلون دی واری آئی رب نے کیا میرے نبیو او وعدہ یاد کرو جڑا عالم ارواح تساں کیتا سی جڑا آ رہا ہے او ساڈا امام ہوئے گا تے اسی سارے او دے مقتدی ہوواں گے. تے فرمایا میرے نبیو سن لو میرے نبی دے حاضر ناظر زندہ ہوندیاں جن نے سوچیا بھی میں مصلی تے کھلونا ہے فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون. میں انہوں نبیاں دی صف چوں کڈ کے تے فاسقاں چ شامل کر دیاں گا. ہن کسے نبی دا کھلونا پیغمبر دے حاضر ناظر ہوندیاں رب نو وارا نہیں کھاندا مصلی تے. نبی دا کھلونا تے مولوی تیرا کھلونا وارا کھا گیا ہے. بولو آقا علیہ الصلوۃ والسلام دے بارے دے اندر اللہ اپنے نبیاں نو ادب پہ دس دینا کہ سوچیا بھی اجے کوئی نبی کھلوتا نہیں سوچیا بھی میں انہوں نبیاں دی صف چوں کر دیاں گا. عرض کیتی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لئی در پہ براق آ گیا ہے واگاں پھڑن نو غلام آ گیا ہے جاک ساچ پہنچے محمد پیارے کھڑے سن نبی انتظاری چ سارے تا جبریل نبیاں نو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے. آئیے میں آگے چلا واقعہ نمبر 2. یہ بھی واقعہ جڑا ہے صحیح بخاری دے اندر ہے. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے حضرت انس کہندے نے جدوں یہ آیت نازل ہوندی ہے تے حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ مجلس دے اندروں گم پایا. آیت نازل ہوئی نا کہ نبی دی آواز نال اونچی یہ صحابی دی نا عام حالات چ ہولی بھی بول دے سنا تے آواز دی اونچی لگدی سی بڑی اونچی. یہ آیت نازل ہوئی بھی نبی دی آواز نال اونچی آواز نہیں کرنی اونچی نہیں بولنا زندگی دی اعمال تباہ. یہ صحابی ثابت بن قیس گھر گئے تے جا کے بیٹھ گئے پریشان ہو گئے تے زارو قطار روئی جا رہے نے. نبی علیہ السلام فرماندے نے بھئی وہ ثابت بن قیس نہیں نظر آوندا
اللہ رسول واوی دن ہو گئے نے مسجد چ نہیں آ رہا. آپ نے فرمایا پتہ کرو. پتہ کیتا ہے تے حضرت ثابت بن قیس جڑے نے وہ بڑے ہی بیمار نے, بڑے ہی پریشان نے, روئی جا رہے نے. آندے نے او ثابت تیری زندگی دے اعمال تباہ و برباد ہو گئے. تو تے ہولی بھی بولے تے نبی پاک نال اونچی لگدا ہے. صحابہ نے آ کے دسیا اللہ دے رسول ثابت بن قیس دی قدرتی آواز اونچی ہے, وہ اپنی اونچی آواز دی وجہ تو بڑا پریشان ہے, گھر دے اندر بڑا رو رہا ہے, بڑا ہی پریشان ہے. آقا فرماندے نے ثابت بن قیس نو بلا کے لیاؤ نا. ثابت بن قیس نو بلایا جاندا ہے. آقا فرماندے نے کی گل ہے میرے یارا محبوب جی, رب نے کہہ دیتا ہے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی, تہاڈیاں آوازاں نبی دی آواز نالوں اونچی نہیں ہونیاں چاہیدیاں. اللہ دے رسول میں تے بڑی اونچی بولنا وا تے مینوں فکر لاحق ہو گیا, تو تباہ و برباد ہو گیا. ثابت تیری زندگی دے اعمال تباہ و برباد ہو گئے. جگاں دے پیر فرماندے نے او میرے ثابت تو اس ایت دے ضمن وچوں یعنی اس ایت دی وعید وچوں اس ایت دے قانون وچوں تو بری ہے, جہنمی نہیں تو جنتی ہے. تو جویں مرضی بولیا کر, تیری آواز تے قدرتی اونچی ہے. حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ آئیے بڑے راضی ہوئے. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے اذهب الیہ فقل له انک لست من اہل النار ولکنک من اہل الجنہ. اور جاؤ ثابت دے کول میرے صحابیوں نو جا کے کہہ دیو تو دوزکیاں وچوں نہیں تو جنتیاں وچوں ہے. حضرت ثابت بن قیس اس جنگ یمامہ دے اندر شہید ہوئے نے. انہاں نے شہادت دا جام نوش کیتا ہے. اللہ پاک دے پیارے پیغمبر نے فرمایا ہے ثابت تیری قدرتی آواز اونچی ہے. آئیے حضرت حماد بن سلمہ رحمت اللہ علیہ بڑے عظیم محدث گزرے نے. یاد نے ایوب سختیانی دی مجلس چ بیٹھے ہیں. ایوب سختیانی بھی تابعی نے, حماد بن سلمہ بھی تابعی نے, لیکن کبائر محدثین دے وچوں نے. تے اے نا اچانک شور برپا ہویا. تے آندے نے کی شور ہے, کدا شور ہے؟ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث بیان کر رہا تے اے جڑا شور ہے حدیث دے ہوندیاں جڑا بندہ میں ہن حدیث بیان کرنا لوکی اپنی گلاں کری جاندے نے, شور پائی جاندے نے. تے ایوب سختیانی فرمان لگے اما بلغہم رفع الصوت عند الحدیث عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم. فرمایا لوگو رفع الصوت علیہ فی حیاتہ, جڑا بندہ نبی دی حدیث سن کے شور پاندا ہے وہ اس طرح آواز نو بلند کردا ہے. حضرت ایوب سختیانی رحمت اللہ علیہ فرماندے نے نبی دی حدیث سن کے جڑا بندہ اونچی اونچی بولدا ہے وہ اس طرح کہ پیغمبر دے کول اونچی بولدا پیا, آقا علیہ السلام خود بیٹھے نے. یہ دا مطلب ہے نبی دی حدیث آ جائے تے ادب ہے کہ پیغمبر دی حدیث سن کے اپنی گردناں نو جھکا لیا جائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث دا ادب احترام ہے.